خلق نبی دے عشق دے وچ خلق نبی دے عشق دے وچ کوئی بکری دیکھ لکائی کھڑے ہیں بعض خلق نبی دے عشق دے وچ کوئی بکری دیکھ لکائی کھڑے ہیں نہیں نبتی تا دودھ کھجیاں دے غم خار کو درد سنائی کھڑے ہیں بہت اچھا نہیں نبتی تا دودھ کھجیاں دے غم خار کو درد سنائی کھڑے ہیں ہاتھ مار کے چار دیواریں تے کوئی سوئی دی حد تک چائی کھڑے ہیں کوئی پتھر اڑ کے دھرتی تو پرواز عشق لکھائی کھڑے ہیں کوئی پتھر اڑ کے دھرتی تو پرواز عشق لکھائی کھڑے ہیں جناب ہوں میں ملتمسا عطا اللہ عطا صاحب کو صدیق تشریف کہنا ہے اور اپنے پیارے انداز حضور پاک صلی اللہ علیہ وسلم کی مدح شریف فرمائیں جناب عطا اللہ عطا صاحب نہ موسم ہوندے بارش دا نہ جھڑ دا کہیں جو نہ ہوندے کیا بات ہے سبحان اللہ نہ موسم ہوندے بارش دا نہ جھڑ دا کہیں جو نہ ہوندے میں گھر دے باہروں قدم رکھاں کھڑا کیتی بادل چھاں ہوندے والا کیا بات بن موسم مست بہار وندے نہ کوئی آثار خزاں ہوندے حیران عطا ہاں بہت ساری میرا ٹھٹ ٹھٹ پالے ہاں کیا بات میرا ٹھٹ ٹھٹ پالے ہاں جڑے نال سہیلاں ویندیاں میں کھودوں بھرن پانی میرے پانی والے بوکے دی کوئی آن چھکیندے پانی ہی راز ہے کوئی راز عطا میں راز نہیں اج نہیں جانی ہوں کھودا پانی گل تونی کیویں آویں ہوں کھودا پانی رب جانے کیویں آویں دے گل تانی ہاں حیرت وچ اے گل کہی جو کہ اج کل ہمدم لگدن ہاں گھر دے وچ یا باہروں مہمان ہونے موسم لگدن کہیں کام کو کرن جو پوندی ہاں آپے تھیندے ہوئے کام لگدن رکھاں پتھریں تے جو پیر عطا میں کو پتھر بھی ریشم لگدن جے کو آمنا جے کو حاجرہ آکھے پوترا پڑھا جیندے نال پیار خلیل کرے جے کو حاجرہ آکھے پوترا پڑھا جیندے نال پیار خلیل کرے جے دی شان بیان قرآن کرے تورات زبور انجیل کرے معراج دی رات جگاون لیو لب پیر تے مس جبریل کرے ساڈا وہ ہے محبوب عطا جے کو رج رج پیار جلیل کرے پہنچ گئیاں گھر عبداللہ دے ایک بال انوکھا چاہیاں جے کو آمنا سین پہ چوندی ہے سکھ نال انوکھا چاہیاں کائنات دے افضل ویڑے دا میں لال انوکھا چاہیاں میری قسمت پئیے جاگ عطا لجپال انوکھا چاہیاں کیا بات ہے حلیمہ حیرت وچ اے گال کہیں بال دے وچ جیڑا اصلوں مرن دے نیڑے ہا سا واپس والے مال دے وچ اگے میں بھی ہم کمزور عطا میرا حال نہ ہا کہیں حال دے وچ میری بکری بھی ودی بھجدی ہے جڑی ڈھاندی ہے ترسال واہ واہ جڑا آمنا مئی دے گھر وچ آئے تھے پاک ظہور دے چرچے ہیں جڑا آمنا مئی دے گھر وچ آئے تھے پاک ظہور دے چرچے ہیں ایدے چرچے ہم ای دھرتی تے ایدے نوری نور دے چرچے ہم ودی خوشبو بھی خوش تھی دی ہے ایدے نیڑے دور دے چرچے ہم ہے بھاویں اسمان عطا ہر طرف حضور دے چرچے بہت اچھے بہت اچھے ڈٹھا مصر دی ملکہ یوسف ڈٹھا مصر دی ملکہ یوسف اودے حسن جمال تے عاشق تھئی نہ خوف ریا بدنامی دا ہر خوف کو ٹال تے عاشق تھئی اودے ایک ایک نین تے عاشق تھئی اودے ایک ایک وال تے عاشق تھئی انہیں کہیں تے مرد کون عطا کوئی گال تے عاشق
تیرا دل ہے یا کوئی پتھر ہے کئی وقت یقین تے نہیں آتا تیرا دل ہے یا کوئی پتھر ہے کئی وقت یقین تے نہیں آتا کوئی لفظ چنگائی دا کئی ویلے گھن دین نہیں تے نہیں آتا اکو گوہ دے بین وجامن ہے کئی گال حسین تے نہیں آتا تیری آج تئی سمجھ عطا نہیں آئی کیا تھی گئی دین تے نہیں آتا واہ جی واہ واہ بہت خوب جی جتی نعمتاں کھاندے خالق دیاں رحمان تے راضی نہیں تھیندا جتی نعمتاں کھاندے خالق دیاں رحمان تے راضی نہیں تھیندا جے شان والے تے کوئی شان دیتے دی شان تے راضی نہیں تھیندا ہمیں ہیں انسان خسارے وچ کہیں آن تے راضی نہیں تھیندا جڑا روزی دیندے روز عطا سلطان تے راضی نہیں تھیندا واہ ودا خود کو مومن سجویں دی نیوی مسجد میں دا پالے وچ اگے روزے رکھدا ہاویں تو ہر موسم ہاڑ ہنڈالے وچ نہ سردی تے کو لگدی ہے او ماہ دے سخت سیالے وچ اے حیف عطا تے مسلم تے قرآن تے رلدا چالے وچ